ادنہ جہ طالب علم اس قرآن دیاں شانہ کیوں نہ بیان کرے، قرآن دیاں عظمتاں کیوں نہ بیان کرے، قرآن دے فضائل کیوں نہ بیان کرے نا۔ آؤ نا ہن توجہ فرمایا جے نا میرے ویر، میں اور تسی اسی قرآن پڑھنے بھی ہاں پڑھانے بھی ہاں، آئے روز جلسیاں دے اندر قرآن سننے ہاں سنانے ہاں، لیکن میرے تواڈے دلاں تے اثر نہیں ہوندا ہے نا۔ او لوگو اثر جناب کیویں ہووے، کیونکہ ساڈے دل مردے ہو گئے نے، انہاں دلاں تے زنگ لگ گیا ہے نا۔ او لوگو اگر دلاں تو زنگ اتارنا چاہندے ہو پھر رب دا قرآن پڑھیا کرو، چہرے تے اللہ نورانیت پیدا فرما دے گا، دل و دماغ نو اللہ سکون پیدا فرما دین گے نا۔ ہن توجہ فرمایا جے نا میرے اور تہاڈے پاک پیغمبر ماشاءاللہ میرے استاذی المکرم دے بڑے بیٹے صاحبزادے خطیب ابن خطیب حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حفظہ اللہ تشریف لا چکے نے، تے میں جناب اپنی بات نو آخر تے لیاواں۔ میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی میرے نبی دے دورے داماد سیدنا حضرت عثمان بن عفان، سارے کہہ دو رضی اللہ تعالیٰ، کون عثمان؟ عثمان میرے نبی دیاں دو دیاں دے گھر والا عثمان، عثمان نہیں جان دے او قاری القرآن عثمان، عثمان اوے جنوں ممبر رسول تے پتھر وجے نے نا۔ اللہ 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 اللہ، کون عثمان؟ عثمان لوگو کامل الحیاء والایمان، عثمان عثمان شہید مدینہ عثمان رضی اللہ تعالی، میرے نبی دے دورے داماد عثمان دا۔ جدو جناب باغیاں ظالمان نے 40 دن پانی بند کر دیتا ہے نا، حضرت عثمان دا 40 دن معاصرہ تنگ رہا ہے نا۔ لوگ پوچھتے سن عثمان جی 40 دن پانی بند رہا ہے نا، گزارے کیوں کر دے رہے ہو نا؟ عثمان جی کس طرح گھڑیاں گزاریاں نے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ لوگ پوچھتے ہیں عثمان جی 40 دن گزارے کیوں کیتے نے نا؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نا، ساتھیو جدو مینو بھوک لگیا کر دی سی نا، میں روزے رکھی جاندا، اللہ بھوک دا احساس نہ ہون دیندے، جدو مینو ترے ستاندی پیاس لگ دی، میں اللہ دے قرآن دیاں تلاوت کردا، اللہ پیاس دا احساس نہ ہون دیندے۔ اے مثالاں میرے واسطے تواڈے واسطے، رب دا قرآن جو بولدا ہے نا، وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت عبی رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے عبی قرآن سنن نو دل کر رہا، قرآن سنا۔ حضرت عبی عرض کردے نے سونے ہو تسی ناطق کے وحی ہو، تسی قرآن پڑھو تے میں تہاڈا نوکر، قرآن سنا۔ میرے نبی فرماندے نے عبی پیاریا، میں تینوں اپنے کولوں تے نہیں کہہ رہا، اللہ عرش بری تے تیرا قرآن سننا چاہندا ہے۔ واہ واہ، قرآن دی عظمت ہے، اللہ اللہ اللہ۔ میرے نبی دے صحابی قرآن پڑھ دینے، اللہ دے نبی قرآن سن رہے نے نا، اے لوگو قرآن والے دی عظمتاں نے، اے فضائل قرآن نے نا۔ پھر میں آخر تے کیوں نہ کھا گانا، جمال حسن قرآن نور جہاں، ہر مسلمان ہے قمر ہے چاند اوروں کا، ہمارا چاند قرآن ہے۔ مثال اس کی نہیں ملتی، زمانہ ڈھونڈ کر دیکھا، یہ کیوں نہ ایسا ہو، کلام پاک رحمان ہے۔ وآخر دعوانا